السلام علیکم دوستو، میں علی کھرل اور میرے نال جعفر بھائی۔ دوستو، کافی لوگاں نے ساڈی ویڈیو دے تھلے دوہڑے دی فرمائش کیتی آہی، انہاں چند دوستاں دی نذر دوہڑے۔ پہلا دوہڑا ہے ہارون اعوان، سوہنے ویر بھائی ہارون اعوان، تہاڈی واسطے دوہڑا کہ چلو ٹھیک ہے، تیرے شہر دے وچ تیرے سجن امیر وی رہندن۔ واہ۔ تے اسے شہر اچ تیریاں زلفاں دے کئی ہور اسیر وی رہندن۔ واہ۔ تے کدی شاہ ہن تیری سنگت چا کیتے، او لوگ حقیر وی رہندن، تیرے ناطق تاج محل دے نیڑے جھگی دار فقیر وی رہندن۔ واہ۔ جی سوہنا ویر حافظ محمد لقمان بھائی واسطے دوہڑا کہ بے سود ہن ہن پیغام رسائی دے، اساں سول فراق دے جر گئے ہائیں۔ واہ۔ دکھے ہائیں کجھ عرصہ ہجر they but اچ، پر ہن آرام اچ ٹھر گئے ہائیں۔ واہ۔ تے ہن کوئی نہیں آکھیاں مٹھ پوندی، دل ایتھوں تائیں ترکڑا کر گئے ہائیں۔ او ساڈے وس تے توں اساں تیرے بھانے، غفران چروکنے مر گئے ہائیں۔ عدنان دانشی بھائی نے سپیشل دوہڑا کہ جینوں ہک واری ذہن توں لاہ سٹیا اے، اوندا ذکر ہلایا وت نہیں۔ واہ۔ او جیہڑا جان کے رسیا اے، رسن دا ہارا، اوں رستم پایا وت نہیں۔ واہ۔ تے جینوں منیا اے دل دی میں دا حاکم، اوندا حکم ولایا وت نہیں۔ واہ۔ او تنگ پئے کے بھاویں سونا ہی سٹیا اے، جنہاں سٹیا اے چایا وت نہیں۔ واہ۔ شہزادہ ویر تصور رانجھا بھیرے والا بھائی واسطے دوہڑا کہ ہائے اندروں سجن مفاد دے بیلی، اتوں انس دے دعویدار ہائے۔ واہ۔ چنگا وقت گواہ ہے منہ دے مٹھڑے، میری ذات دے تابعدار ہائے۔ واہ۔ تے پیا ذرا ہک فرق دیہاڑیاں وچ، انج سٹ گئے منہ دے بھار ہائے۔ میری میت ونگارویں ملک اٹھا لئی، میرے باسط سجن فرار ہائے۔ واہ۔ اسد باجوہ بھائی نے سپیشل دوہڑا کہ چنگے سجن نہ سٹ انہاں وت نوں، لبھنا راہسے زندگی بھر پچھتاندا۔ واہ۔ اوئے عارضی میلہ زندگی دا، جاوی گزر تے وت نوں آندا۔ واہ۔ تے ایڈے بھار نہ لے کر جند جیوی، پیری نت نت کوئی نوں ڈھاندا۔ واہ۔ او سارے منہ دے درد ملاحظے ہوندن، گھروں ہر کوئی اپنے کھاندا۔ واہ۔ پیارے بھائی افضال حسین آف ٹھٹہ جات کا بھائی واسطے دوہڑا کہ زندگی دے کے دوستی لئی ہائی، جیہڑے سجن بناون لگیاں۔ واہ۔ انہاں کملیاں نبھے ہوئے وقت نہ ویکھے، مینوں ذہن توں لاہون لگیاں۔ واہ۔ تے کجھ زخم تاں طالب رہ ونجڑن، اوندی یاد بھلاون لگیاں۔ واہ۔ اے تاں مڑ وی دل اے، کاغذ پھٹ ویندا اے، کوئی لفظ مٹاون لگیاں۔ عتیق میکن بھائی نے سپیشل دوہڑا کہ ساڈی ٹھیک ہے نیت جناب دے بارے، توں نیت وٹا کے خوش رہو۔ واہ۔ او تصویراں لے کے غیر دیاں، توں گل نال لا کے خوش رہو۔ واہ۔ تے ساڈا کم ہے پیر جناب دے نپنے، توں پیر چھڑا کے خوش رہو۔ واہ۔ او میری روندیاں نپ دریاب ویسی، توں سجن بنا کے خوش رہو۔ واہ۔ پیارے بھائی آصف علی آف قصیصے بھائی واسطے دوہڑا کہ اللہ پاک نبھاؤ خوشحالیاں رکھی، میں صدمیاں نال نبھا لیساں۔ واہ۔ تیتھوں نکھڑ کے 14 طبق جدائی دے، بھاویں بھار ان گانجا چا لیساں۔ واہ۔ اور تیرے شہر اچ وسن دی ضد چھڈ دیوے، دل بسمل نوں سمجھا لیساں۔ تینوں ناطق غیر دی شاہی پچ گئی تاں میں وی جگر دی پیڑ پچا لیساں۔ پیارے بھائی امیر حمزہ اعوان بھائی نے سپیشل دوہڑا کہ تیری ہر ازمائش تے پورے لتھیاں، جتھے کملیاں نوں ازمایا ای۔ واہ۔ او سر چھکیا نہیں، سر دے گئیاں، جڈا بھارا بھار چوایا ای۔ واہ۔ تے ساری زندگی جعفری بھلنا نہیں، جیہڑا ہور ارمان وکھایا ای۔ واہ۔ او جنہاں نال سلام وی کوئی نہ لیندا، انہاں مگر سلام مکایا ای۔ واہ۔ پیارے بھائی افضال حسین آف ٹھٹہ جات کا بھائی واسطے دوہڑا کہ زندگی دے کے دوستی لئی ہائی، جیہڑے سجن بناون لگیاں۔ واہ۔ انہاں کملیاں نبھے ہوئے وقت نہ ویکھے، مینوں ذہن توں لاہون لگیاں۔ واہ۔ تے کجھ زخم تاں طالب رہ ونجڑن، اوندی یاد بھلاون لگیاں۔ واہ۔ اے تاں مڑ وی دل اے، کاغذ پھٹ ویندا اے، کوئی لفظ مٹاون لگیاں۔ عباس بھائی نے سپیشل دوہڑا کہ جیہڑی گزری ہے زندگی قسم خدا دی، ماڑے کردار نہیں رکھے۔ واہ۔ او جیندے سنگ رلے آں، اوندے نال مرے آں، سکے قول قرار نہیں رکھے۔ واہ۔ تے جیہڑے بھیڑ دے ویلے کم نہیں آوندے، کدی او ہتھیار نہیں رکھے۔ واہ۔ او بیلی مرد بنائے نے چن چن کے، بد نسلے یار نہیں رکھے۔ واہ۔ بھائی الیان ہرگن بھائی واسطے دوہڑا کہ کدی ویکھی ای چن بے آب ماہی، یا رقص کسے بسمل دا۔ واہ۔ یا تڑپ چکور دی ویکھی ہووی، تک چہرہ ماہ کامل دا۔ واہ۔ نہیں تے سنیا ہوسی ادھ راتیں کدی شور کسے پاگل دا، او کل منظر جوڑیاں ہک بندئی، تیں بن غفران دے دل دا۔ واہ۔ دوستو، اگر ہور کسے بھائی وی ویڈیو بنوانی ہووے تے ساڈی ویڈیو نوں لائک اور اگے شیئر کر کے اپنا نام کمنٹ کر دیو۔